ایہدے کپورے تے واقعی یار بکری دے نیں تے تھن نیں، ہتھ نہیں لان دینا جی۔ اچھا جی، دھار ماریے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امتیاز علی سنگی اج نویں ولاگ نال تہاڈی خدمت چ حاضر ہے۔ تے اج نایاب جیہا کم تے نایاب جیہے کھاتے تے جناب بڑا ہی عجیب جیہا معاملہ۔ میں سنیا ضرور سی پر حقیقت چ ویکھیا نہیں سی۔ اوس توں پہلاں، میری گفتگو شروع ہون توں پہلاں میرے چینل سبسکرائب کرو، بیل آئیکن دے بٹن دباؤ، دوستاں نال شیئر کریو، ویڈیو اچھی لگے تے اچھا کمنٹ کریو۔ ٹھیک ہے جی، اج میں تہانوں وکھانا کی ہے کہ وکھانے نے شہرداری ہے تے شہرداری چ میں آیا لاہور، تے لاہور چ میرے عزیز نیں، میرے پیارے نیں، میرے محبت کرن والے نیں، میرے رشتے دار نیں، میرے وڈے بھائی نیں۔ ٹھیک ہے، میں ساری گلاں کر دتیاں نیں، ایسا نہیں سمجھنا کہ بہوڑے بناوٹی گلاں نیں۔ میرے رشتے دار وی نیں، میرے بھائی وی نیں، میرے پیارے نیں۔ ٹھیک ہے، تے اوہناں نے شوقیہ طور تے جانور رکھے نیں۔ اوہناں جانور وکھانے تہانوں، تے جانوراں دے وچ اک نایاب جیہا جانور ہے، خوبصورت جیہا جانور ہے۔ تے جانور کیہڑا؟ بکرا۔ تے میں تے حیران ہو گیا سن کے۔ اوہناں کہیا، ساڈا بکرا ددھ دیندا ہے۔ کی کہہ رہے نیں؟ ساڈا بکرا ددھ دیندا ہے۔ یار، بکرا تے ددھ دیندا ہے، ایہہ کس طرح ہو سکدا ہے؟ بہت مشکل ہے۔ ایہہ دیکھو نا، ایہہ بکری ہے، ایہہ بکری ہے، ایہدے تھلے ددھ وی ہے۔ اسی جس طرح کہ دھار وی، اوہ دھار کی مارنی ہے اوہدے تھلے۔ ایہہ لیلے دا ناں کی رکھیا جی ایہناں نے؟ دو نیں ایتھے، اک دا ناں کالو تے اک دا ناں شیرو۔ ایہہ جی اک دا نام کالو تے اک دا نام شیرو۔ ایہہ ایہدے بچے نیں تے ماشاءاللہ ایہہ شوقین لوک نیں تے شوق نال ایہہ رکھے نیں۔ ویکھو نا کڈی کڈیاں موٹیاں ایہدیاں لتاں نیں، کڈی کڈیاں موٹیاں ایہدیاں لتاں، کڈے کڈے لمبے ایہدے کن، کن وی ایہدے کڈے کڈے لمبے۔ تے ایہہ پیور دیسی نسل ہے تے ایس بکری دا بچہ ہے۔ ایہہ ہن پتہ نہیں کالو ہے کہ ایہہ شیرو ہے۔ دوسرا کتھے ہے جی؟ دوسرا لیاؤ جی، دوسرا وکھاؤ۔ چھوٹا، چھوٹا ایہدے نال۔ اوہ ہے جی، وکھاؤ۔ لو جی، مینوں لگدا اوہ کالو ہے کیونکہ اوہدا متھا کالا ہے۔ ایہہ شیرو ہے تے ایہناں نے جناب کتا وی رکھیا ہویا تے کتا وی بڑا اعلیٰ نسل دا، اوہنوں بیلٹ پائے ہوئے نیں۔ لو جی، ایہہ شیرو ہونا ہے۔ کیوں شیرو ہے؟ میں اندازے نال ہی، تجربے نال ہی کہہ رہیا کہ ایہدا تھوڑا جیہا ایہہ نا متھے تے سفید سفید ہے تے ایہہ جناب شیرو ہے، ٹھیک ہے، شیرو ہے۔ واقعی شیر طرح، ٹائیگر طرح ٹردا تے سوہنا لگدا، کڈا سوہنا لگدا جناب، ہیں جی، حسین ہے۔ ایہہ ایس بکری دے نیں، ایہناں نے شوق نال رکھے نیں۔ بکری تھوڑی لسی ہے، لسی دا مطلب ذرا کمزور ہے۔ تے کمزور کیوں ہے؟ کہ ایہہ جناب ایہدے کن ویکھو کڈے کڈے لمبے نیں۔ کمزور اس واسطے ہے کہ ایہہ ددھ پیندے نیں، ددھ دیندی ہے تے ددھ پیندے نیں۔ تے کالو شیرو تے کیا کمال نہیں کری جاندے۔ کالو تے شیرو ہے۔ ایہہ دیکھو جی، واقعی یار اوہدا کلر بہتا چمکدا ہے تے ایہدا کلر تھوڑا جیہا کم چمکدا ہے۔ تے جناب واقعی ایہہ جیہڑا نا کالو، اوہدا اپنا رعب ہے تے شیرو دا اپنا رعب ہے۔ دونوں ہی اپنے رعب نوں منتقل کردے نیں۔ ایہہ پہلے سوئے دی ایہناں دی بکری ہے، ایہناں نے شوق نال رکھے نیں۔ حالانکہ ایہناں نوں پٹھے مل لے کے پانے پیندے نیں، چوکر مل لے کے پانا پیندا، خشک مال ایہناں نوں مل لے کے پانا پیندا ہے۔ جس طرح کہ ایتھے ایہہ شہر دا ماحول ہے تے شہر دے ماحول چ دیکھو نا، ایہہ دیکھو، ایہناں دے دفاتر دے معاملات نیں، تالے لگے ہوئے نیں۔ اج اتوار دا دن سی تے ایہہ ایہناں نوں ملن آئے آں تے ایہناں نے نایاب جیہا کم سانوں دسدا کہ ساڈا جی لیلا ددھ دیندا ہے، ساڈا بکرا ددھ دیندا ہے۔ میں تے بہت حیران ہاں۔ آؤ ہاں، باقی جانوراں دی وی اسیں ایہناں نال گفتگو کرنے آں۔ ایہہ ایہناں نے دیکھو نا، ماشاءاللہ، چھوٹے چھوٹے کٹیاں کٹے وی رکھے نیں۔ ایہہ وچھی ہے تے اوہ وچھا قربانی دا رکھیا ہویا۔ ماشاءاللہ، اوہ وی حسین ہے، سوہنا ہے۔ تے دیکھو نا، ایہناں نے دہایا شہر دے وچ پنڈ دا ماحول بنایا ہے۔ ایہہ پیڑ ہے، درخت ہے اک بوہڑ دا، ایہدے اُتے جناب بانس پا پو کے تے ایہناں نے ایہناں دی سایہ بنایا ہے، عارضی جیہیاں کھرلیاں بنائیاں نیں۔ جگہ تے ایڈی کھلی نہیں، پر اپنے شوق نوں پورا کردے۔ ایس سائیڈ تے ایہناں کول مجھ وی ہے جناب، تے اوہ پرلی سائیڈ تے اوہ گاں ہے۔ اوہ گاں ہے، ایہہ مجھ آ، ہن ایہنے پیشاب کر دینا، ساڈے کپڑے کرے گی خراب۔ تے آؤ فیر ایدھر نوں چلیے۔ ہن جناب وڈے بکرے دی گل کریے۔ وڈا بکرا تہاڈا ہے؟ کھولو ہاں، لیاؤ ہاں، مینوں مارنا ہی نہ پے جے۔ ماردا تے نہیں؟ اچھا جی، لو جی، ہن اوس بکرے دی اسیں گل کرنی ہے جیہدے ولوں کہندے نیں کہ ایہہ ددھ دیندا ہے۔ یار، میرے تے سمجھ چ نہیں آؤندا، واقعی ددھ دیندا جی؟ اوس دن نا اسیں بکریاں دی اک ویڈیو پائی تے تہانوں ویڈیو دتی بکریاں دے متعلقہ، تے اوہ بکرا ماردا سی، اوہ واہیات سی، ہور جنگلی سی۔ ایہہ ویکھو ہاں کڈا اچا ہے، تاں کر ہاں بھائی منہ۔ ایہہ تقریباً جی 4.5 فٹ اچا ہے بکرا۔ ایہناں نے شوق نال رکھیا ہے، حالانکہ بہت ہی مہنگا کم پیندا ہے۔ شہرداری ہے لاہور دے وچ، ایہنوں سنبھالنا، ایہہ لاہور چ اپنا شوق پورا کر رہے نیں۔ ایہدے کن دیکھو، کن وی کافی لمبے نیں تے ایہدا حسن اے۔ تے جناب ایہہ ویکھو، فل بیلٹ ایہناں نے ایڈا مضبوط پایا ایہنوں بیلٹ، ایہہ کنڈا ایڈا مضبوط اے کہ ایہہ فل زور لائے تے ٹٹے گا نہیں، کیونکہ لاغر تے نہیں نا، کمزور تے نہیں نا۔ تے ایہدے سنگ ویکھو کڈے کنڈلے نیں، اک پیور نسل دا اے، ٹھیک اے جی، پیور جیہی نسل اے ایہدی تے بڑا سوہنا اے۔ تے اونج اک چیز تے میں ایہہ تے بہت زیادہ خوش آں کہ جس طرح کہ میں اوپرا بندہ تے ایہنوں میں ہتھ لایا تے ایہنوں پھڑیا تے ایہہ اک سکون نال کھلو رہیا، میری گل نوں مندا پیا، میرے نال سمجھوتا کردا پیا، میرے نال کمپرومائز کردا پیا، ایہدی مہربانی میں سمجھنا۔ تے جناب ایہدے پالن والیاں نوں میں خراج تحسین پیش کرنا کہ جنہاں نے ایڈا سدھایا تے ایڈا محبت دا ایہدے نال اظہار کیتا، نہیں تے اوہ تے واہیات جیہا بکرا سی اودن۔ اوہ جیہڑا کڈا وڈا تہانوں میں بکرا وکھایا اودن، بہت وڈا سی اوہ، وزنی سی، تقریباً اینا ای وزن سی اوہدا، پر یار اوہ جنگلی جیہا سی، اوہ تے ہتھ نہیں لان دیندا اپنے آپ نوں، اوہ تے اگوں مارن وی پیندا سی، اوہ تے بڑا خطرناک جیہا سی۔ تے ہن کوئی برتن دا بندوبست کرو ہاں، ویکھیے بھلا کہ ایہہ واقعی بکرا ددھ دیندا اے یا ہور کوئی برتن لے کے۔ پیرو، پھڑ لیا پرات۔ پرات، اوہ کتے والی پرات نہیں، چھوٹا برتن منگواؤ کوئی۔ گلاس لیاندا اے، ہن ٹیسٹ کرنے آں، ویکھنے آں اپنے ہتھاں نال تے واقعی گواہی دینے آں، ویکھنے آں کہ یار بکرا واقعی ددھ دیندا اے۔ ویکھیے جی۔ واہ بھئی واہ، کر ہاں پراں پیر بھئی، ایہہ پا دے اگے کر ہاں، پراں کر ہاں پیر۔ لو جی کیمرہ مارو، اوہو، ایہہ ایہدے کپورے تے واقعی یار بکری دے ایہدے تھن نیں، ہتھ نہیں لان دینا جی۔ اچھا جی، دھار ماریے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، واقعی ددھ نکلیا۔ کیا بات اے جی، اوہ لو۔ واہ، دوسرے چ وی ویکھیے، چیک کریے۔ میں عادی نہیں ددھ کڈھن دا، تے ویکھو ہاں، واقعی ددھ کڈھیا، ٹھیک اے نا؟ ایہہ واقعی اس طرح ای گل وی یار ددھ نکل آیا، پر میرا انگوٹھا درد کردا، میں پیشہ ور نہیں۔ تے ایہہ ددھ چو کے لوک پیندے وی نیں؟ پی لیندے نیں؟ نہیں، نہیں، ایہہ پی لے سکدے نیں، پی سکدے نیں۔ ایہہ صاحبزادہ کہہ رہیا، جوان کہہ رہیا کہ پی سکدے نیں، پر میں سمجھنا کہ ایہہ کوئی حرام حلال دے معاملات ہون گے کہ نہیں؟ حلال ای اے، لوک پی لیندے نیں۔ پیتا وی اک دو واری۔ تے اوہ چلا گیا تے اوہدے واسطے دیکھو علیحدہ سیپریٹ کمرہ بنایا، پورا نوابی دور دتا گیا۔ تے اوہ کل خود ای اوتھے گیا۔ خود ای اوتھے چلا گیا، ویکھ لو۔ تے کھول کے اوہنوں، اوہ ایہہ بہت ای میں سمجھنا کہ نیچرل جانور اے تے بہت ای سوہنا تے حسین، تے اوہدے معاملات جیہڑے نیں نا ایہدے ویکھو، ایہدے واسطے جیہڑا گھر بنایا اے، ایہہ واش روم چ ای ایہنے اپنا بسیرا کر لیا خود بخود۔ تے جناب ویکھ لو، ایہہ تنگ نہیں کردا، آوارہ نہیں پھردا، پریشانی کوئی نہیں دیندا کسے کسے نوں ماردا وی نہیں۔ کسے قسم نوں ایہہ ایسا وی نہیں کردا کہ جناب میں مارن ای پے جاں، میں اگلے نال بدتمیزی کردا، میں تے نواب ہویا، کیونکہ جنا کو ایہناں نے سانبھیا تے نوابی معاملہ۔ نالے ایہدا رعب وی بڑا اے۔ ایہدا رعب بڑا اے، ایہدا حسن بڑا اے، ایہدا کلر ویکھو کہ کڈا سوہنا اے، یعنی کہ پیور بلیک کلر اے۔ بلیک کلر ہر دل عزیز کلر ہوندا اے۔ نہیں بابا جی، جے ایہہ ٹکر مار دے تے اگلے بندہ ڈر نہیں جاندا اونج ویسے؟ ٹکر کی مارے، اک واری کہہ رہے کہ میں تے ایہہ بندے نوں میں کر دے گا، نس جائے گا بندہ ایہنوں ویکھ کے۔ ہاں جی۔ یہ آ رہی ہے۔ لو بھئی دوستو، میں امید کرنا کہ میری ایہہ ویڈیو بڑی اچھی لگی ہوئے گی۔ میں سنیا ضرور سی کہ بکرے ددھ دیندے نیں، پر ایہہ حیرانگی والی گل سی، ایہہ میرے ہن تجربے چ آ گئی ایہہ گل کہ بکرے وی ددھ دیندے نیں۔ تے تہاڈے سامنے تے ددھ کڈھ کے وکھایا، میرا انگوٹھا درد کردا، حالانکہ اوہدے وچ کم سے کم میرے اندازے نال ادھا کلو ددھ، ادھا کلو تے ہونا ای اے دونوں تھناں چ۔ ادھا کلو ددھ تقریباً ہونا اے، بچہ کہہ رہیا، گواہی دے رہیا کہ ادھا کلو ددھ تقریباً دوناں تھناں چ ہونا اے۔ تے ایہدی خوراک ایہنوں کی دیندے او؟ ونڈا؟ کھل کھاندا اے؟ کھل کھاندا اے، ونڈا کھاندا اے، ہرے پٹھے تے کم ای پاندے ہونے او کہ زیادہ توں زیادہ؟ ہرے پٹھے وی کھاندا اے، یعنی کہ خوراک نارمل ای، ایڈی کوئی ہیوی نہیں۔ تے لو بھئی سجنو، بیلیو، دوستو، تسیں ساڈے چینل سبسکرائب کرنا اے، بیل آئیکن دے بٹن دبانا اے، دوستاں نال شیئر کرنا اے تے اگلی ویڈیو ویکھن دا انتظار کرنا اے۔ انشاءاللہ، انشاءاللہ بفضل زندگی تہانوں خوبصورت جیہی تے پیاری جیہی ویڈیو دیواں گے تے دعاواں چ یاد رکھنا اے۔ انشاءاللہ، انشاءاللہ بفضل زندگی دوبارہ ملاقات ہوئے گی۔ اونی دیر تک دو اپنے میزبان نوں اجازت، اللہ نگہبان۔